السلام علیکم۔ لو جی یارو، بیلیو، مترو تے سجنو، تسی دیکھ رہے ہو ایس احمد پنجابی۔ تہاڈے ساریاں دا لائک، کمنٹ تے چینل نوں سبسکرائب کرن دا بہت شکریہ۔ اگر ہجے تک تسی سبسکرائب نہیں کیتا تے کن ذرا چھک کے رکھو۔ لو جی، بڑی وڈی خبر آ گئی ہے اور ایہہ وڈی خبر ہے کہ ایہہ حکومت دے نال ہن کوئی نہیں کھڑا، کیونکہ آ مائی حکومت دی گل کر رہے آں، پنجاب حکومت دی۔ ہاں، کہ اس مائی حکومت نال ہن کوئی نہیں کھڑا اور ایہہ حکومت ڈب گئی ہے۔ پنجاب نہیں ڈبا، ایہہ حکومت ڈب گئی ہے۔ اور ایہہ میں نہیں کہہ رہیا، ایہہ جناب جیہدی حکومت آ، اوہ مائی جنڈیالی تکیاں آلی، کتری کباباں آلی تے لاہور دا پانی کڈھن آلی جیہڑی آ، اوہ آپ کہہ رہی ہے۔ اس حکومت کے ساتھ اب کوئی نہیں ہوگا، کیونکہ یہ حکومت ڈوب چکی ہے۔ جب کوئی ڈوب جاتا ہے، اس کے ساتھ کوئی نہیں ڈوبتا۔ ایتھے رکھو، لو دسو، مائی نے آپ ہی من لیا کہ حکومت ایہدی ڈب گئی آ، بیڑے ایہدے غرق ہو گئے نیں، خانہ خراب ایہدا ہو گیا۔ ہاں، کوئی نہیں کھڑا ہونا اس حکومت نال۔ بابا جی کہندے، میں نہیں مندا۔ میں کہیا، بابا جی، کی مطلب؟ بابا جی کہندے، چاہے سارا زمانہ چھڈ جائے اس حکومت نوں، کوئی کھڑا نہ ہووے اس حکومت نال، اک بندہ اج وی اس حکومت نال کھڑا۔ میں کہیا، بابا جی، اوہ کون؟ بابا جی کہندے بھئی فیلڈ مارشل اج وی کھڑا۔ ہاں، بابا جی کہندا اوہ اس حکومت دے نال ہی ڈبو، اوہ نہیں چھڈدا۔ جد تک اوہ کھڑا وا، ہاں، ایہہ حکومت وی کھڑی ہے۔ بابا جی کہندے مائی نے چاہے کہہ دتا کہ حکومت ڈب گئی ایہدی، ہاں، لیکن مائی ہجے سلامت آ۔ مائی اوداں ہی کھڑی آ جداں پہلے کھڑی سیگی مائی۔ اور مائی نے دیکھو اج سارا جیہڑا نا ڈرامہ سٹار پلس دا اوہ لایا۔ مائی نکلی آ باہر جناب، نکل کے جناب اوہنے اوہی اگوں پچھوں کیمرے وجوائے نیں۔ اگوں پچھے وجدے نیں کیمرے۔ کیمرے دا میرا مطلب ہے کہ اوہ ٹک ٹاک بندی تاں ہے، اگوں پچھوں وج کے ذرا اک ماحول بندا۔ اوہ مائی جناب اج پہنچی آ، اوہ جا کے اوہنے اوتھے جیہڑا نا اوہ سارا جیہڑا نا ڈرامہ چلایا۔ کشتیاں چ بیٹھی، نال ڈڈو وی لے گئی آ، تے ڈڈو تے اوہ مائی دوویں جنی کشتیاں چ بیٹھی آ تے اوہ نکل کے جا کے جناب ہجے ہنی آئی ہے جاپان توں۔ جاپان توں آ کے سرجریاں شرجریاں کروا کے آئی ہے اوتھوں، کہ لیزر سرجریاں نیں کمال دیاں۔ اوہ جیہڑیاں اداواں اوہ دکھا رہی ہے، ہاں، اوئے ہوئے، اوہ ساریاں سیلاب آلیاں نوں دکھا رہی ہے کہ چیک کرو ذرا میری سرجری چیک کرو، میری لک چیک کرو ذرا۔ اوئے ہوئے، اکھاں چ اکھاں پا کے مائی جان کڈھ لیندی ہے۔ بابا جی کہندے، کیہدی کڈھ لیندی جان؟ میں کہیا، بابا جی، جداں ڈڈو تہاڈی جان کڈھ لیندا، اوداں ہی مائی اوہدی جان کڈھ لیندی آ۔ ہاں، جیہڑا مائی نوں اس ٹائم جیہڑا نا چکی کھلوتا، ہاں، ورنہ مائی تے ڈبی پئی آ، صرف اوہی چکی کھلوتا۔ حکومت وی ڈب گئی، مائی وی ڈب گئی۔ اوہ مائی جیہڑی نا اداواں دکھا رہی ہے کھڑی ہو کے کہ چیک کرو تسی، سرجریاں چیک کرو، ماڈلنگ چیک کرو۔ ککھ دا نہیں پتا ایہنوں مائی نوں کی ہو رہیا۔ ہاں، آہ بت جیہا لیا کے کشتی چ بٹھا کے، اوہ اک پوری کشتی جیہڑی ہے نا، اوہ مختص کیتی گئی آ اوہ جیہڑے کیمرہ میناں تے، اوہ اگوں پچھے کیمرہ مارے۔ اور سب توں عجیب گل جیہڑی ہوئی ہے یار، یقین کرو، بندے نوں ویسے ہی شرم آندی ہے یار، ایداں دی گل جیہڑا نا اوہ لوک کی کہن گے۔ خیر، ایہناں نوں تے ایہہ بے شرم لوک، مائی وی بے شرم ہے، ایہنوں کیہڑا شرم ہے؟ اوہ مائی کشتی چ بہہ کے جا رہی ہے، اگوں دیکھو ذرا کون نعرے لا رہیا۔ اندازہ کرو یار، پولیس والے نعرے لا رہے۔ اوہ پنجاب پولیس نعرے لا رہی ہے، مائی زندہ باد۔ کشتی چ کھڑے نعرے لائی۔ یار، کوئی خدا دا خوف ہوندا یار۔ اوہ کہو بھئی تہانوں لوے مولا۔ او بھئی سیلاب آ، مائی جا رہی آ، اوہ اوتھے علیحدہ اک کشتی اگے کر کے کھڑی کیتی ہے پولیس آلیاں دی۔ ہاں، اوہ لا رہے کہ مریم نواز زندہ باد۔ اور اوہ ایسی شدین آ، پاگل، کند ذہن آ ایہدا، اوہ ہتھ لا رہی ہے، ہاں، زندہ باد۔ او بھئی یار، کی اللہ دی قسم، آہ دیکھو یار، کی کمپنی آلیو، او خدا دا خوف کرو کہ یار کوئی چج دا بندہ ایتھے لے آؤ، تہاڈی مہربانی۔ آہ کی مائی لائی ہے تسی؟ ہاں، اوہ اک جیہڑا نا پتہ نہیں کی حساب کتاب آ اوہدا فیلڈ مارشل نال، کی نہیں ہے۔ ہاں، مینوں نہیں پتہ، جو وی ہے، ہاں، اوہ دیکھو کہ کی حساب کتاب آ۔ اوہ بابا جی کہندے، یار، فیلڈ مارشل توں یاد آیا، اوہ فیلڈ مارشل کول رپورٹ گئی ہے۔ میں کہیا، بابا جی، کاہدی؟ بابے کہندے، آہ سیلاب دی۔ لوک گیا، ڈی جے والا بابو گیا فیلڈ مارشل کول۔ اوہناں نے کہیا کہ سر جی، سیلاب آیا پیا۔ تے فیلڈ مارشل نے کہیا، اچھا، سیلاب آ گیا؟ اوہ کدوں آیا؟ اوہناں نے دسیا کہ یار، 2 دن ہو گئے آیا پیا سیلاب۔ اوہ کہندے، یار، ایتکی دس کے نہیں آیا۔ اوہ کہندے، بھائی، سیلاب کیہڑا دس کے آندا؟ اودھر جنہاں نوں کہیا سیگا، ہاں، کہ بھئی اوہ فیلڈ مارشل نے کہیا نا اوہنوں ڈی جے نوں کہ توں جیہڑی بے غیرتی ماری ہے، میرا مطلب ہے کہ توں جیہڑا کہیا سی اوہنوں، مودی نوں، انڈیا نوں، کہ اگر تم ہمارا پانی بند کرو گے، تم ہمارا پانی بند کر دو گے، ہم تمہارا سانس بند کر سانسیں بند کر دیں گے۔ ہاں، اوہ پٹھا پے گیا، اوہناں نے چھڈ تا پانی، سارے بیڑے ہی غرق ہو گیا سیلاب۔ اوہ کہن لگا، چلو چھڈو سر جی، تسیں ایہنوں، اپنا پانی پونی آ گیا، جو آ گیا سو گیا، تسیں اصل گل سنو، اصل گل ہے کہ لیٹ ہو رہے ہو تسیں، فوراً نکلو۔ اوہ کہن لگے، یار میں کیوں نکلاں؟ اوہ کہن لگا کہ اوہ مائی نکلی پئی اے باہر، ہاں، اوہ جو ٹک ٹاکاں بنا رہی اے اور وائرل ہو رہیا کم۔ ہوئے ہوئے ہوئے، ویڈیو وائرل ہو رہیاں مائی دیاں، سر جی نکلو، تسیں پچھے رہ گئے، تسیں وی جا کے کوئی ٹک ٹاک بناؤ۔ ہاں، تسیں بلکہ چھلانگ مارو جا کے سیلابی پانی دے وچ۔ ہاں، اک پاسے مارو تے اودھروں نکلو، بلکہ مائی دے نال ہی بہیو جا کے۔ تے فیلڈ مارشل کہن لگے کہ یار کی مینوں دسدا توں کہ سیلاب آ گیا، سیلاب آ گیا، جو میرے دل چ سیلاب آیا ہویا، جدوں دا اوہنے مینوں بھائی کہیا وا۔ اوہ کہن لگے، او میرا تے دل ڈبیا پیا اودوں دا سیلاب چ۔ اینا سیلاب، میں تے آہ دل دے سیلاب توں نہیں نکل سک رہیا، او میں دوجے سیلاب تے کتھے جانا؟ او تینوں لوے مولا ڈپٹی ڈی جی والا وا۔ تے چلو، اوہدا ویسے ڈپٹی والا ہی اے۔ تے اوہ کہندا، تینوں لوے مولا ڈپٹی، او جا، جا کے جیہڑا نا، اوہ کوئی بندوبست کر، کوئی کشتی تیار کر میرے واسطے۔ اوہ کہن لگا، کشتیاں تے بہت تیار نیں۔ اوہ کہن لگا، تینوں لوے مولا، میں کشتی دی گل کیتی اے۔ اوہ کہن لگا، ہاں جی، میں وی کشتی کہہ رہیا، بہت ساریاں کشتیاں تیار کھڑیاں نیں۔ ہاں، آہ مائی سب توں وڈی کشتی لے کے نکلی اے۔ ہاں، تسیں وی اوہدے چ ہی بہہ جاؤ جا کے۔ ہاں، تے ٹک ٹاکاں بناؤ تے ویکھو کیویں وائرل ہوندیاں، انج جاندیاں۔ کرو جی، فیلڈ مارشل وی نکل آیا، ڈی جے والا بابو کہندا، میں وی کاپی پینسل چک کے تہاڈے پچھے آ جاں گا۔ ہاں، تے دیکھو وائرل ہوندیاں۔ اوہ کوشش کیتی اوہناں نے، ہیلی کاپٹر ہی اڈایا اوہناں نے اپنے نا، پتہ نہیں جیہڑا کمپنی والیاں نے ہیلی کاپٹر اڈا کے اوہناں نے تھوڑا پورا دکھایا، ٹک ٹاک بنا کے اگوں پچھوں کر کے اسیں بندہ بچا کے تے نکل گئے۔ بھائی اوتھے اک بندہ، اوہ بے شمار بندے وچارے اوتھے جیہڑے نا رو رہے آ یار، اوہ اینے مال ڈنگر لوکاں دا رڑھ گیا۔ چلو، اوہ آپ جیہڑے وچارے آ، اوہ یقین کرو پورے پورے گھر ڈب گئے۔ اک تاں گل اے کہ یار ایہہ قدرتی آفت اے، ہاں، اوہ سانوں پتہ بئی قدرتی آفت اے، لیکن ایہہ نااہلی دی وجہ توں، آہ حکومت دی نااہلی دی وجہ۔ او بھئی محکمہ موسمیات والے کدوں دے دس رہے آ ایس حکومت نوں کہ بھئی اوہ سیلاب آ رہیا، پانی آ رہیا، ایہدا بندوبست کر لو، بندوبست کر لو۔ بندوبست کی کرنا سی اوہ؟ اوہ ٹر گئی مائی اودھر جاپان، اوہ جا کے اپنیاں شاپنگاں اوتھوں کراندی رہی آ، پتہ نہیں کی لیزر سرجریاں ہن سنیا کہ کروائیاں نیں، پتہ نہیں کتھے کتھے کروائیاں نیں سرجریاں۔ بہرحال اوہنے کروائیاں، جو اداواں دکھا رہی آ کے اوہ اودھر نکل گئی۔ ہاں جی، اوہ ساری کابینہ لے کے جنیاں عورتاں، رناں ساریاں، ایہہ نکل گئیاں اوتھے اپنا مزے کرن۔ ہن واپس آئیاں، اوہ سارا ڈبیا پیا پنجاب بالکل۔ اوہ لوکی ہن جیہڑے نا اوہ کہہ رہے آ کہ بھئی اوہ ساڈا جیہڑا نا بیڑا غرق ہو گیا آ، پہلے کوئی پربند کر لیندے، کوئی ریسکیو آپریشن پہلے توں جاری کردے، کوئی پنڈ خالی کرواندے، اوہ کوئی بھئی مال ڈول ڈنگر جیہڑے آ اوہناں نوں کسے محفوظ مکان تے پہنچا دتے۔ بھئی اینے دن سیگے آہ، 2 ہفتے لا کے آئی اے نا مائی اوتھے، 2 ہفتے دے وچ کنا آپریشن ہو سکدا سیگا، ریسکیو آپریشن، کہ اوہ سارے جنے کڈھ لیندے پنڈاں چوں، جتھے جتھے پانی آندا پہلے ہی پتہ ہوندا۔ آہ نقشے لے کے بیٹھے آ نا، ہن وی ہیلی کاپٹر چ دکھا رہے آ، اوہ اک فوجی دکھا رہیا اوہناں نوں کہ جی آہ دیکھو ایدھروں لکیر آئی اے تے ایدھر نوں جا رہی اے۔ ہاں، نہ اوہنوں ککھ دا پتہ، نہ اوہناں نوں پتہ۔ بہرحال، اوہ جیہڑا نقشہ تہانوں اینا تے پتہ نہیں یار کدھروں آنا، تے اوہ خالی خولی کروا لیندے، اج اینی تباہی نہ ہوندی۔ لیکن نہیں، ایہہ اپنے اپنے مگن رہے آ۔ آہ جیہڑے کمپنی والے آ، آہ عمران خان دے مگر چڑھے رہے آ بھئی معافی منگ لو، معافی منگ لو۔ ہاں، اوہنے وی ایسی تیسی پٹ کے رکھ دتی ایہناں دی کہ معافی منگ لو، کاہدی معافی منگ لو۔ تے ایہہ ایس چکر چ لگے رہے آ، مائی اپنے چکر چ لگے، اودھر سارا پنجاب ڈب گیا۔ ہاں، ہن لوکی جیہڑے کھڑے ہو کے نا ویڈیو بنا رہے وچ، ویڈیو بنا بنا کے، اوہ اک بندہ وا، ہاں، ہے تے تسیں کہہ لو کہ پنجاب والے جیہڑے نا وڈے دل دے ہوندے آ، ہن دے رونقی جیہے ہوندے تھوڑے جیہے۔ اوہ سویرے اوہنے اک بندے نے سیلاب چ ڈبیا پیا، اوہ ویڈیو اوہنے بنائی، اوہنے مائی نوں صلواتاں سنائیاں، اوہنوں کہیا کہ اوہ سب دی اچھی ماں آ گئی اے۔ ہاں، کیونکہ اوہنوں پتہ سی کہ جو اوہ چاچا کتی ماں والا نہیں جیہڑا، جداں تہانوں پتہ، حالانکہ اج سارے لبھدے سیگے کہ یار شاید کوئی کتوں موٹر سائیکل توں انج کک وجے، انج موٹر سائیکل آ کے رکے تے اوہی چاچا آ کے کہوے، یار ویڈیو بنا، سب دی کتی ماں آ گئی اے۔ ہائے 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 ہائے، بلے تیرے چاچا۔ اور سارے اج چاچے نوں مس کر رہے آ، حالانکہ چاچا دبئی جا کے بیٹھا۔ بھئی ایہہ چاچا یار تیری ضرورت اے ایتھے، سیلاب آیا، پورا ملک ڈبیا پیا۔ پہلے تے لاہور ڈبا سیگا، پنڈی پتہ نہیں کتھے ڈبا سیگا۔ اوتھے چاچے نے نکل کے جیہڑا نا، اوہ چاچے نے کہیا سی۔ ہن لوکی لبھ رہے آ کہ بھئی چاچا نکلے تے آ کے اوہ دسے ایس کتی ماں نوں کہ تیرا پورا پنجاب وی ڈب پیا۔ ہاں، اوہ آ گیا، اوہ آ گیا۔ فیر چاچا دبئی جا کے بیٹھا اور کسے نے کہیا وا کہ چاچے نوں کہ چاچا، چاہے توں دبئی بیٹھا، لیکن میسج بھیج اوتھوں۔ چاچے نوں ڈر پیا، میں دبئی چوں وی چکیا جانا۔ تہاڈی مہربانی، میرا پچھا چھڈ دیو۔ تے اوہ جداں چاچے نے کہیا سیگا کتی ماں، ایداں ای جیہڑا نا اوہ لوکی، اوہ ہن کہہ رہے نیں کہ اچھی ماں۔ اچھی ماں دا مطلب اوہی آ، کتی ماں۔ ہاں، ایہدے دو مطلب اوہی آ۔ ہاں، اوہ جان کے کہہ رہے اچھی ماں، تاکہ پھڑیا وی نہ جائے تے لوکاں نوں سمجھ وی آ جائے کہ اوہ کتی ماں ای کہہ رہیا۔ سب دی کتی ماں نال ریکویسٹاں کر رہیا۔ اور سویرے اوہنے اک ویڈیو بنائی کتی ماں دے، اوہ کی سی؟ اوہدے بعد اک ہور ویڈیو، پہلے پہلی ویڈیو دیکھو کہ کی بنائی سی اوہنے۔ السلام علیکم جی۔ جناب، گورنمنٹ حکومت نوں میری ایہہ اپیل اے کہ جناب، اپنے دوریاں تے نا تھوڑا کوئی خرچہ گھٹ کرو۔ اسیں پاکستانی عوام آں، اسیں تہانوں ٹیکس دینے آں۔ ایہہ چار جاناں میں رڑھدیاں بچا کے لے کے آیا، میرا قصور کی اے؟ میں تاں پاکستان نوں ٹیکس دینا۔ ایہہ والا اوتھے جاپان تے جا کے تے دورے ہون ڈئے نیں تے سب کجھ ہون ڈیا۔ ایتھے آ ہرسیاں پنڈ، تحصیل ڈسکہ، ضلع سیالکوٹ، تینوں میں دساں، توں مریم نواز اپنے دلوں چھٹی ایں، تینوں احساس ای کوئی ایہہ اس دی پہلی ویڈیو سیگی۔ ہن ایہہ جدوں ویڈیو ایہنے بنا لئی، ویڈیو بنا کے تے کسے نے ایہنوں کہیا کہ بھئی، تیری ویڈیو ہو گئی اے وائرل۔ ہاں، لوکی دیکھ رہے آ، اچھی ماں، سارا حساب کتاب۔ اوہ اچھی ماں نے جیہڑا نا، اوہ ڈالا بھیجنا اک، چاہے اوہنوں ڈالے نوں سیلاب چ کیوں نہ اتارنا پوے، اوہنے اتروا کے بھیج دینا، تینوں پھڑ لینا ایہناں نے، تینوں چک کے تے تیرا سافٹ ویئر اپڈیٹ کر دینا، جداں چاچے دا کیتا سی۔ حالانکہ اوہ کہندا رہیا کہ میں تے اچھی ماں کہیا، میں تے مریم نواز کہیا، میں تے نام لیا۔ اوہ کہن لگے بھئی یار، جو توں بے غیرتی، میرا مطلب جو توں سچ بولیا، اوہناں واسطے تے بے غیرتی آ، آ کے تینوں چک لینا، تینوں پھڑ لینا۔ ہن اوہ ڈر گیا وچارا، اوہ ڈر گیا، لیکن ہے شغلی بندہ، بہت شغلی بندہ۔ اوہنے اک ہور ویڈیو پائی اے، پارٹ 2۔ ہاں، اوہدے چ کی کہہ رہیا، آہ دیکھو ذرا۔ او ویرو تے بھراؤ، سویرے میں اک ویڈیو چاڑھی سی، اوہ سیلاب چوں چار ڈنگر لے کے آیا ہاں تے سرکار سافٹ ویئر اپڈیٹ، میں معذرت چاہنا۔ تے دوسرے نمبر تے جناب مریم نواز صاحبہ، تہاڈے نال گزارش ایہہ کردا ہاں، میرے مردے وی سارے ڈبدے نیں پئے، تاں تہانوں آکھیا سی ریسکیو والے گھلو تے کدھرے اسیں بچ جائیے۔ اپنی مدد آپ تے ہے جناب۔ ہنے تساں سافٹ ویئر میرا اپڈیٹ کرن آئی نا، میرا مردہ کوئی نہیں بچان آؤنا۔ او خدا دا ناں جے، ایتھے آئیو، کوئی بندہ آئیو۔ اسیں ڈب چلے آں۔ میں سویر دی معافی منگنا تے ہن ای آئیو۔ ایتھے رکھ ملنگی۔ ہاں، اوہ ڈبیا پیا سارا کجھ۔ اوہ کہندا، بھائی، قبراں وی ڈب گئیاں ہن۔ او تیری مہربانی اے مریم نواز، آ جا ہن، آ کے ایتھے بچا لا۔ نالے اوہنے جیہڑا نا صفائی وی پیش کیتی کہ بھائی، میں توبہ وی کیتی، اوہنے معافی وی منگی سویر والی ویڈیو تے، کہندا میں معافی منگدا واں۔ ہاں، ڈر اوہنوں ہے کہ بھائی، آہ کسے ٹائم we ڈالا سیلاب چوں نکل آنا، اوہنے چک کے لے جانا تے سافٹ ویئر اپڈیٹ ہو جانا۔ تے اوہ ہن سچ بولیا وچارا ڈھکے چھپے الفاظ دے وچ کہ بھئی، آہ دیکھو، ایہہ کنا بیڑا غرق ہو گیا، بھئی اپنی کوئی ٹیماں سینڈ کرو، ریسکیو ٹیماں سینڈ کرو، اوہ کوئی بچاؤ ایتھے سانوں آ کے۔ ہاں، لیکن کوئی پرواہ نہیں۔ اوہ مائی اپنا بیٹھی اے جا کے، ہن میٹنگ کر رہی اے کتے، میٹنگ کر کے تے جنے وی اوہ دو نمبر ڈرامے اور لفافے اور عجیب و غریب قسم دے اوہ تعریفاں دے پھل بنھ رہیا کہ دیکھو، سب دی ماں نوں سب دا پتہ۔ او بھائی، آہ کتی ماں نوں ککھ دا نہیں پتہ۔ اوہ کہندے آ سب دا پتہ۔ آہ ایہناں دا کم ای آہی اے، حرامزادے دو نمبر لوٹے لفافے بغیرت۔ اوہ جیہڑا منا جدی دا، اوہ منا جدی دا، اوہ جیہڑا دگڑ دگڑ آ، ہاں، دگڑ دلہ، ہاں، اوہ میں کمنٹ کل دیکھ لئے، میں تہاڈے ساریاں دے کمنٹ دیکھیا کل۔ ہاں، اکثریت جیہڑی نا، اوہ ہن کہہ رہی کہ جی کھل کے آؤ۔ ہاں، میرا خیال اے مائنڈ میک اپ کر لیا تسیں کمنٹاں دے وچ، اوہ میں دیکھ لیا۔ تے اوہ جیہڑا دگڑ دلہ، منا جدی دا، اوہ بیٹھا جیہڑا نا، اوہ کی کہہ رہیا؟ اوہ کہہ رہیا کہ دیکھو، آہ جیہڑی تسیں اپنا کتی، میرا مطلب اے کہ اچھی ماں جیہڑی اے سب دی، ہاں، ایہہ تے تسیں تنقید نہ کریا کرو، اوہدی سرجری تے تنقید نہ کرو، اوہدے کپڑیاں تے نہ کرو، فلانا نہ کرو، ڈھینگڑا نہ کرو، بھئی تہانوں کی، اوہدے کول پیسہ اے، اوہ جو مرضی کرے۔ او تیری میں دتا جدی دے، اوئے قوم دا پیسہ، ہاں، ایہہ عوام دے ٹیکس دا پیسہ جیہڑا کہ برباد ہو رہیا، جیہڑا کہ برباد کر کے آئی اے اوتھے جا کے جاپان چ۔ کی فائدہ ہویا؟ ککھ دا فائدہ۔ کی لے کے آئی اے؟ کی پاکستان نوں فائدہ ہویا ایہدا؟ ککھ دا نہیں ہویا ایہدے فائدہ۔ لیکن ایہناں دا کم ای اوہی اے نا، ایہناں نوں پچھوں، میرا مطلب ڈنڈا، ہاں، کہن تے میں لگا سی ایہناں نوں پچھوں، چلو، ڈنڈا ایہناں نوں کہہ لو، ٹھیک آ اوہی۔ ہاں، جھنڈے والا ڈنڈا جیہڑا نا ایہناں نوں دتا ہویا کہ بھئی جا کے ایہہ بکواس کرو تے مائی نوں ریسکیو کریا کرو۔ تے پنجاب حکومت توں وی کوئی حساب کتاب ہے ایہناں دا۔ تے اوہ منا جدی دا وی آ کے جیہڑا نا اوہ بکواسیات کر رہیا۔ ہن دیکھ لو تسیں کہ یار، آہ سارا پنجاب ڈبیا پیا ایتھے، ٹھیک آ، سارا پنجاب دا بیڑا غرق ہویا پیا۔ تاں پنجاب دی جیہڑی منسٹر آ، ہاں، لڑائی ہوئی، اوہدا دیکھو کی حال آ۔ اندازہ کرو ایہہ ہن تسیں، آہ جیہڑی ہے نا، تسیں اک پاسے سیلاب دیکھو، اک پاسے ایہنوں دیکھو۔ بابا جی کہندے، "یار، تینوں کی تکلیف ہے؟" میں کہیا، "بابا جی، مینوں کی تکلیف ہن؟ اوہ دیکھو تسیں، اوہ ماڈلنگ کری جا رہی ہے اوتھے۔ ہاں، اوہ رنگ برنگے سٹائل دکھائی جا رہی ہے۔ اوہ دیکھ تاں سہی، توں وی جا کے کتے بہہ کشتی دے وچ، کتے جا کے کسے، میرا مطلب ہے کہ ریسکیو کرو کسے نوں۔" بابا جی کہندے، "یار، اوہنے کیہنوں ریسکیو کرنا سی؟ اوہ تاں آپ وچاری ریسکیو آ نئیں۔" بابا جی کہندے، "مینوں بھیجو، میں ایہنوں ریسکیو کراں۔" چول نوں۔ ویسے ہے سوہنی، ایہدے وچ کوئی ڈاؤٹ نئیں۔ ہاں، کیڑی ہے تھوڑی جیہی۔ ہاں، لیکن کوئی نئیں، گزارا ٹھیک کردی ہے۔ یار، کی کردا گا؟ میں کہیا یار، اچھا، نئیں یار، سچ جیہڑا سچ، اوہ حق سچ بولنا چاہیدا۔ مینوں تے ٹھیک لگدی ہے۔ ہاں، سوہنی لگدی ہے۔ میرا مطلب ایس لئی رکھی ہے ایہناں نے کہ جیہڑے سیلاب چ ڈبے آ نا، ہاں، اوہ ایہنوں دیکھ کے اپنے دکھ بھل جان، اپنے غم بھل جان۔ ہاں، ہن میرے تے نا انگلیاں چک دینا کہ پتہ نئیں مینوں کوئی پسند آ، مینوں کوئی نئیں پسند ایہناں دے، ساریاں فارغ نیں میرے نال۔ ہاں، اک ادھی چھڈ کے۔